السلام علیکم تے ست سری اکال ساڈے سارے ویراں نوں، پنجابی جنے وی پنجابی جتھے جتھے وی وسدے نیں۔ میں تہاڈا ویر شفیق چشتی، کیپٹن پاکستان کبڈی ٹیم۔ 21 فروری نوں اسیں لاہور دے وچ ماں بولی ساڈی پنجابی زبان، اوہدے واسطے، جیویں پورے ورلڈ دے وچ ساریاں زباناں دا اک میلہ سجایا جاندا، اس طرح اسیں پنجابی دا وی اک میلہ 21 فروری نوں لاہور پنجاب اسمبلی دے سامنے چیرنگ کراس تے دن 11 وجے اسیں اوہ میلہ سجا رہے ہاں، تاکہ اسیں اپنی پنجابی زبان نوں تے اپنے پنجابی کلچر نوں اجاگر کر سکیے، تے اسیں دنیا چ دس سکیے کہ ساڈی پنجابی تے ساڈی پنجابی پرسن تے ساڈا پنجابی زبان کڈی اہم ہے پورے ملک دے وچ۔ تے آؤ سارے ویر اوتھے، اوتھے سارے پبلک فگر جنے وی ساڈے ملک دے سٹار نیں، مے بی ہو سکدا ہے کہ ورلڈ دے وی سارے اوتھے اسیں سٹار اکٹھے کریے تے سارے ویر اوتھے پہنچو زیادہ توں زیادہ۔ اسیں وی اوتھے انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوئے گی بہت جلد، 21 فروری دن 11 وجے، پنجاب اسمبلی، چیرنگ کراس، لاہور۔